تیرا کام ہے تے تیرے گناہ معاف کرنے والا میرے اللہ دا کام ہے. آپ اچھا سبحان اللہ. بڑے بڑے گناہگار اللہ دی دھرتی تے آئے لیکن رب دے دروازے تے جس ویلے آ گئے نا اللہ نے انہیں دے ساری زندگی دے گناہ معاف فرماتے. اللہ نے انہیں دے واسطے جنت دا فیصلہ فرما دیتے. آپ سبحان اللہ. اے رمضان المبارک دا مہینہ ہے. اپنی جوانی برباد نہ کر, اپنی عمر برباد نہ کر, اپنا عقیدہ برباد نہ کر, اپنے عمل برباد نہ کر. میں زندگی گزار جی اللہ دا قرآن آکے, میں زندگی گزار جی محمد رسول اللہ دی شریعت مطہرہ آکے, میں زندگی گزار جی صحابہ قدم چیندے جن, جی صحابہ چل دے جن, صحابہ کرام دے نقش قدم دے تے چلن تیرا کم میں تیری زندگی دے سارے گناہ مٹات جنت داخلہ دے ہونا میرے اللہ دا کم ہے. علماء کرام نے لکھے بلکہ حدیث پاک دے اندر ہم دے حضور رحمت دو عالم آنکھو تا صلی اللہ اونچی آواز نال صلی اللہ جھومتے آنکھو صلی اللہ اور ہی نیت دینا اجرا درود پڑھ دے پہ اللہ اندہ ثواب و اماں دی روح کو پہنچا دے تو درود پڑھ سے اللہ قبر دیتے رحمت نازل فرما رہے سن. تیرے میرے نبی, مٹھے نبی, پیارے نبی, منوڑے نبی, سونے نبی, مدینے والے محمد رسول اللہ آنکھو چاہ صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی فرمدن بنی اسرائیل دے بندیاں دے وچو انساناں دے وچو ایک انسان ہا فرمایا ان دی زندگی گناہ دے اندر گزری ہے. فرمایا ان دی زندگی گناہ دے اندر گزری ہے. حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی امام الانبیاء محبوب الانبیاء سلطان الانبیاء تیرے میرے نبی امام الانبیاء جو کو اللہ دا قرآن دے وما ارسلناک الا رحمت للعالمین. رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال تیرے میرے نبی فرمیندنا بنی اسرائیل دے بندیاں دے وچوں ایک بندہ فرمایا ان دی زندگی گناہ دے اندر گزری ہے. ودھان میں قتل نے گناہ تھے گناہ کریں دے ودھدا گے باقی گناہ بھی قتل کریں دے ودھان بندے کو قتل کر چکے ہیں. ایک راہب دے کول ویندے ان زمانے دے بندے دے کول ویندے آدھے یارا اے دسا میرے واسطے تو بند دروازہ کھلا ہے یا کوئی نہ, میری بخشش ہو سکتی ہے یا نہیں ہو سکتی. او آکر لگے یارا ودھان و قتل کی تے ودائیں تیری بخشش نہیں ہو سکتی. اس بندے نے تلوار کڈیے, تلوار کڈتے تو رائب دی گردن اڑا دیتی ہے, ان دی گردن لہا چھوڑی ہے. بلا روندا ویندے چلدا ویندے آدھے یارا پتہ ہے ہن میری بخشش ہوندی ہے یا نہیں ہوندی, پتہ ہے میں کو اللہ معاف کریں دے یا نہیں کریں گا, پتہ ہے میری قبر دے اندر کیا بن سی, میدان معاشر دے اندر میرے نال کیا بن سی. لیکن ای طلاع دے اندر ودے کوئی میرے واسطے سہارا بنیا, کوئی میں کو تسلی دے گیا جو اللہ تیری بھی بخشش فرما دے سے. کئی بندے نے آکھے یار فلاں سرزمین دے تے چلا ونیا اتا ایک اللہ والا بیٹھے عالم بیٹھے عالم دے دروازے تے ونیا عالم تے کو اللہ دے نال ملا چھڑے سی. آکھو جا سبحان اللہ. کچھ علماء نے یہ لکھے جو جڑے بندے کو پہلے گیا یہ بندہ بزرگ ہا عالم نہ ہا. فرمایا انہیں آکھیا جو تیری بخشش نہیں تھی سکتی جس ویلے دوجے بندے دے کول گئے فرمایا عالم ہا. آج ساڑھے اندر بھی یہ رواج پاتا وینے جڑا بندہ تویز لکھ سکتا ہوئے, جڑا بندہ دم تے پھوکا کر سکتا ہوئے عالم ہے تے بامے نہ ہوئے. اسادو بس سب کچھ یہ ہے. بڑے بڑے علماء بیٹھن تھے
اللہ دی دھرتی دے تے بڑے بڑے ہیرے بیٹھن تھے جنہیں مدرسے دے اندر اپنی زندگیاں کھپائن دین دے علم دی خاطر اپنی زندگیاں کھپائن اج ساڈا ماحول بھی ہو جا بڑیا ودے اساں تو بس سب کو جی ہے جڑا تعویذ لکھ سکدے باقی کو کچھ آوے تو بھاویں نہ آوے عالم ہوئے تو بھاویں نہ ہوئے فرمایا اے جڑے ویلے پہلے بندے دے کول گیا اے علماء کرام فرماندن جو بھئی اے بزرگا ایاں کہ تیری بخشش نہیں تھی سکتی تے جس ویلے عالم دے کول گئے اوہاں کہ رب دے رحمت دے دروازے کھلے نہیں معافی تو جا منگ میرا اللہ معاف کرن تے آوے تو کو کون روک سکدے میرا اللہ اگر معاف کرن تے آوے تو کو کون روک سکدے فرمایا آکے فلانی سرزمین تے چلا ونجو تاک اللہ والا بیٹھے عالم بیٹھے چل دیا جرے ویلے عالم دے دروازے تے گئے فرمایا چاجا ویندا پہ رستے دے اندر عالم دے کول کانی پہنچیا رستے دے اندر گئے رستے دے اندر موت آ گئی ہے موت والا فرشتہ آ گئے روح پرواز تھی گئی ہے جس ویلے روح پرواز تھی ہے ایدو رحمت والے فرشتے آگن جنت والے فرشتے آگن اور جہنم والے فرشتے آگن جہنم والے فرشتے آدنا اے سادے ہی سے دایا سائیں کو گنویشو جنت والے فرشتے آدن سادے ہی سے دایا سائیں کو گنویشو آپ دے اندر جھگڑا کرے لینا وہ آدھے اسا گنویشو وہ آدھے نسا گنویشو وہ آدھے سادے ہی سے دائے وہ آدھے سادے ہی سے دائے آپ دے اندر تکرار لگا کرے جھگڑا کرے لینا وہ آدھے توبہ دے ارادے دے نال ویندا پیا اے آدھے نجا توبہ کانا کی تھی رب ذوالجلال کو توبہ والا بندہ ڈاڈا پسند ہے اللہ دی قسم آ رب دے دروازے تے اپنی جوانی برباد نہ کر اپنی عمر برباد نہ کر اپنا بڑھوپا برباد نہ کر اے رمضان المبارک دا مہینہ اللہ دی رحمت ٹھاٹھا گڑی مرے لیے آ رب دے دروازے تے تیرے آون دی دیر میرے اللہ دے معاف کرن دی دیر کوئی نہیں آئے اے آدھے توبہ دے ارادے دے نال ویندا پیا او آدھے جا توبہ کنا کیتی اللہ فرمیندے نہیں کرو تو سونے فاصلہ نہ پو جا اگر فاصلہ توبہ والے پاسے قریب تھی ونجے ور جنت والے فرشتے گن ونجے نا اگر فاصلہ گھر والے پاسے قریب تھی ونجے ور جہنم والے فرشتے گن ونجے نا قربان ونجا اللہ تیرے شان تو قربان ونجا سونے اللہ دے مقام تو جڑا بندہ سچے دل دے نال توبہ تا کرے اللہ اوندا حامی تے ناصر بن ویندے علماء کرام فرمیندے نا فاصلہ تا وہ زیادہ جڑے پاسے ویندا پیا لیکن سچی توبہ دے ارادے دے نال جو ویندا پیا اللہ سارے فاصلے سمیت تے قریب کر دتے سی اللہ دا سامنا چاندے جرا میرے دروازے تے آ ونجے میں اللہ ہوندا بن ویندا جرا میرا بن ونجے میں ہوندا بن ویندا جرا میرے دروازے تے آ ونجے فرمایا میں اللہ کو خالی نہیں دیے گا خالی جھولی گندے اندے میں رحمت نال جھولیاں بھر چھڑے گا خالی دامن گندے اندے میں اللہ رحمت نال بھر چھڑے گا میں اپنی گال مختصر کراں اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دا دور ہے اللہ دے نبی موسیٰ علیہ السلام دے دور دے اندر کات آگے بارش نہیں تھی سارے لوگ کٹے دن اللہ دے نبی دی خدمت دے اندر دن اللہ دے نبی اللہ کو دعا کرو اللہ آسمان تو بانی دا پانی بھیجے اللہ دے نبی کچھ لوگوں کو گھنتے چٹیل میدان دے اندر گھنتے اللہ کو دعا کرے منگ دن اللہ مہربانی فرما میاں نبی منگ دے نظر دینی دیون والی اللہ دی ذات ہے نبی جھولیاں دینے نظر دینا نبی دامن پھیلے نظر دینا دامن بھرن والی اللہ دی ذات ہے اللہ